میرا محمد پاک مجنون نہیں ہے بلکہ اللہ فرماندا ہے تینوں تو سائنج دا بنایا کہ پاگل بھی تیری محفل جا جاویں تے سیانیاں دے سردار بنائے لہذا میرا سونا محمد رسول اللہ اسا تینوں اپنا گواہ بنایا ہی اس واسطے ہے کہ کوئی تیرے تے اعتراض کر سکدا تیرا نک ایڈا سونا بنایا تیرا متھا ایڈا سونا بنایا تیری آنکھ ایڈی سونی بنائی تیرے ابرو بڑے سونے بنائے تیری رخسار بڑے سونے بنائے وہ تیری چھاتی نو بھی علم نشا کر دیتا ہے وہ تیرے متھے نو بھی تمغہ وضوحات پوا چھوڑیا ہے تے تے پیغمبر دی ٹول نو بھی اقسم بہذا بلد دا تمغہ پوایا ہے تے تیری شان نو رفعنا اللہ کا ذکر رکھ دیا تم پوا چھوڑیا ہے لہذا میرا پیغمبر وال جدا تینوں میں رب سڈ مارن تے آواں تے تینوں محمد کر کے نہیں سڑیندا میں رب تینوں آدا یاسین او میرے نبیاں دا سہرا محمد او میرے نبیاں دا سردار محمد او میرا محمد با وقار پیغمبر او با کردار پیغمبر او میرا سونا محمد رسول اللہ اللہ فرماتا ہے او میرا سونا پیغمبر جیویں جیویں جتھے جتھے کو تینوں پھوکڑ والا پھوکدا پیا ہونا ہے تو میریاں گواہیاں دیندا وج تے عرش تو قرآن نازل کر کے میں رب تیریاں سوائیاں دے دیا